أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله الا بذكر اللہ تطمئن القلوب وقال اللہ تبارک و تعالی فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے الہی تو رحیم ہے تو کریم ہے اللہ تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے منہ دیکھ لیا آئینے میں توجہ منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں اور دل ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے اغیار کا جادو چل بھی چکا ہم ایک تماشا بن بھی گئے آپس میں تو لڑنا یاد رہا اور دشمن کو مٹانا بھول گئے اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم کما تحب وترضا تھوڑی جی آواز کھولو بات شروع کرن تو پہلے حضور دی شان اندر ایک نعت پھر انشاءاللہ بات چلے گی جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا تیرے حج نماز روزے بندیا کس کارے تیرے حج نماز
روزے بندیا کس کارے جے نہیں دل وچ پیار مدینے والے دا بن جاتا بھی ادار مدینے والے دا جے کرنا دیدار مدینے کچھ بولو اللہ تینوں سارے مدینے لے جائے اللہ مکے لے جائے جڑا بولدا نہیں اوتھے ہی رہ جائے امیر غریب تے گورا کالا جو بھی ہے امیر غریب تے اے گورا کالا جو بھی ہے ہر کوئی عبدار مدینے والے دا بن جاتا بھی ادار مدینے والے دا عرش فرش تے مشرق مغرب جگ سارا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے ہی پرچار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا سامعین محترم واجب الاحترام بزرگو بھائیو عزیز قابل قدر نوجوان ساتھیو پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات عزت مند میری اسلامی روحانی ماؤں اور بہنوں منڈی عثمان والا دے غیور باشعور باوقار مسلمانوں اس مسجد ابو بکر رضی اللہ تعالی عنہ دی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری نو اپنی بارگاہ عالی اندر شرف قبولیت عطا فرمائے ساڈا مل بیٹھنا سننا سنانا اللہ ذل جلال ساڈی بخشش اور نجات دا ذریعہ بنائے جس رے اج اللہ دی توفیق نال اللہ دی رحمت نال 8 مارچ 2016 دے پروگرام اندر کٹھے ہاں اللہ انج جنت کٹھے ہاں فرمائے حوضِ کوثر تے کٹھیاں فرمائے اور محبوب دے خوشبودار ہتھاں چوں اللہ جامِ کوثر نصیب فرمائے جنہ دوستاں نے احباب نے اتنا خوبصورت انتظام اور اہتمام کیتا ہے اللہ پاک پوری جماعت نو حاجی غلام رسول صاحب حاجی محمد اقبال صاحب مولانا عظمت اللہ صاحب اللہ پاک انہاں دی محنتاں نو قبول فرمائے اور تہاڈا چل آنا اللہ ذریعہ نجات بنائے میرے ذمہ جو عنوان لگایا گیا میں انشاءاللہ اسے عنوان تے ہی لب کشائی کراں گا درد دل نال دعا فرماؤ اللہ پاک شرح صدر نال حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے حضرات اس دنیا اندر بڑے بڑے دکھی لوگ موجود نے بڑے بڑے پریشانیاں دے ستائے لوگ موجود نے کئی بچارے اولاد دے ستائے روندے نے کئی کاروبار دی وجہ تو پریشان کوئی بیماریاں دے ستائے کوئی کیساں دے الجھائے حضرات کئی بچارے سویرے اٹھدے نے تے روندے نے کئی رو رو کے سوندے نے کئی اٹھتے نے تے روندے نے اور کئی بچارے دکھان دے مارے رو رو کے سوندے نے اللہ اگر کوئی دکھی آئے تو سکھ دے دے کئی بار ایسا ہوندا ہے کہ دکھ اور پریشانی انسان تے اتنی غالب آ گئی
کہ بندہ بے ساختہ موت نو سینے لان واسطے تیار ہو گیا. کہندا یا اللہ سی دکھی زندگی نالو مر جاواں تے چنگا, نہ دن نو سکون ملدا ہے نہ رات نو چین ملدا ہے. رات بھی پریشانی اندر, دن بھی پریشانی اندر. پھر رو کے کہندا اللہ سی زندگی نالو موت مل جائے, حالانکہ موت منگنی نہیں چاہی دی. ہاں جے موت منگنی ہوئے تے اللہ تو شہادت دی موت منگیا کر, کیونکہ شہید رو اللہ بائی پاس جنت دا داخلہ عطا فرمائے گا. شہید دے واسطے اللہ جنت دا سپیشل کارڈ جاری فرمائے گا. اللہ اکبر کبیرہ. اسی واسطے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ, شمع رسالت دا پروانہ جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ اللہ پاک لو دستے سوال دراز کریا کر دے. اللہ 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 اللہم ارزقنی شہادت فی سبیل کا وجعل موتی فی بلد حبیب کا. اللہ سونے موت نے آنے ہی آنے, اے میرے کریم مولا اے تے تیرا اٹل فیصلہ ہے. اللہ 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 اے تے مولا سونے تیرا اٹل فیصلہ ہے, موت نے آنے ہی آنے. جیڑا دنیا تے آیا انہیں سدا بیٹھا نہیں رہنا, ایک ویلا آنے موت دا پیالہ پی کے دنیا تو جانے ہی جانے. اللہ سونے جدو دنیا تو جانا ضرور ہے, یہ دے اندر شک کوئی نہیں. اللہ پھر تیرے واسطے مشکل نہیں. اللہ جدو موت ہے تو شہادت دی موت عطا کر دے. جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ اللہ پاک نو دعاواں کریا کر دے. اللہ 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 عرشاں والے موت شہادت دی عطا کر دے, اور تیرے واسطے مشکل نہیں. اللہ شہر مدینہ در موت عطا کر دے. اللہ عمر زکنی شہادت فی سبیل کا وجعل موتی فی بلد حبیب کا. اللہ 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 اے عرشاں والے یا ربا آخر موت دا پھیرا پینا ہے, دنیا چھوڑنی پینی ہے. اللہ موت دی شہادت دی عطا کر دے. نبی پاک دے شہر مدینہ اندر موت نصیب فرما. اللہ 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 حضرات میں عرض کر رہے ہیں, اساں جدو بندہ پریشان ہو جاندا ہے کہندا میں مر جاواں تے چنگا موت آ جائے, لیکن اللہ والا کی کہندا ہے تو سوچو تو جو فرماؤ ذرا. اللہ والا کی کہہ رہا ہے, دنیا میں اکتا کے کہتے ہو کہ مر جائیں گے. اللہ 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 دنیا دے دکھی لوگو, پریشانیاں دے ستائے لوگو, آؤ ذرا توجہ نال بات سننا. اللہ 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 صاحب دل کی کہہ رہا ہے, دنیا میں اکتا کے کہتے ہو کہ مر جائیں گے. اللہ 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 مر کے بھی اگر چین نہ آیا تو کدھر جائیں گے. مر کے بھی اگر چین نہ آیا تو کدھر جائیں گے. پریشانیاں دی وجہ تو کہندا ہے اللہ سونے موت آ جائے, اللہ میں دنیا تو چلا جاواں. اللہ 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 لیکن مسلمان جے مرن تو بعد بڑے شک بڑے عذاباں دا لکما بن گیا, جے موت آن تو بعد عذاب قبر دا شکار ہو گیا, جے موت آن تو بعد بڑے بڑے عذاب مسلط ہو گئے, پھر کی جواب دیں گا, پھر کدھر جائے گا. آجا مسلمان نہ میں عرض کرنا چاہنا, دنیا تو جاؤ تے سنداز اندر جاؤ, دنیا تے رہو تے ایسی زندگی گزارو. اللہ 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 او بندیا مندی سمان والے والے ارد گرد تو پورے علاقے جوانے والو, جدو دنیا تو جاؤ نا اس انداز اندر جاؤ, جدو موت آئے تے اللہ جنت دے دروازے کھول دے. ادھر موت آئی بندہ بیماریاں تو چھٹ گیا, ادھر موت آئی بندہ کیساں چ نکل گیا, ادھر موت آئی بندہ پریشانیاں چ چھٹ گیا ہے, ادھر موت آئی بندہ ٹینشناں تو بچ گیا, ادھر موت آئی بندہ پریشانیاں تو نکل گیا. اللہ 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 کتے ایسا نہ ہوئے ادھر موت آ جائے ادھر عذاب قبر شروع ہو جائے. مسلمان اللہ دی اللہ پاک دی زمین تے ایسی زندگی گزاریا کر, ایسی سونی زندگی گزاریا کر, ایسی دین والی زندگی گزاریا کر, ایسی نیکی والی زندگی گزاریا کر, جدو تیرا دم نکلے تیری جان نکلے عرش مولا تو آواز آئے, یا
ایتها النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ. اللہ اللہ فادخلی فی عبادی وادخلی جنتی. مسلمانہ جدو موت آئے آخری وقت آئے ادھرو تیری روح نکلے ادھرو تیری جان نکلے نا ادھرو آسمان تو اعلان ہو جائے آجا میرے ذکر نال اطمینان پان والی روح آجا میری یاد اندر بہلائی جان والی روح آجا میری یاد اندر میرے ذکر دے نال تسکین پان والی روح آجا. اللہ اکبر کبیرہ آجا تیرا رب تیرے تے بڑا راضی ہے اور نماز پڑھن والے آ اور روزے رکھن والے آ صدقے خیرات کرن والے آ اپنے مال دی زکات دین والے آ اللہ پاک دے کعبے دے حج عمرے کرن والے آ اللہ پاک دی مخلوق نال پیار کرن والے آ دکھیاں کمزوراں ماڑیاں دا سہارا بن والے آ پہنا پراواں نال محبت کرن والے آ. اللہ اللہ آوازاں کی آ رہی نے یا ایتها النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ. میرا رب اعلان کردا ہے آجا میری یاد اندر بہلائی جان والی روح لوٹ اپنے اللہ ول اس عالم اندر کہ تو اللہ تے راضی اللہ تیرے تے راضی ہے اس حال اندر کہ تو اللہ تے راضی اللہ تیرے تے راضی سبحان اللہ اور میرا اللہ راضی ہو کے اعلان کی فرما رہا ہے فادخلی فی عبادی وادخلی جنتی. اللہ اکبر کبیرہ میرے نیک ولی اندر شامل ہو جا میرے نیکوکار بندے اندر داخل شامل ہو جا میرے جنت دے باغ اندر داخل ہو جا. اللہ اکبر کبیرہ او مرن دا مزہ تے آیا نا ادھروں جان نکلی بندہ پریشانیاں تو نکل گیا بندہ پریشانیاں دی دلدل چ نکل گیا اگے جنت دے دروازے کھل گئے قبر جنت دا باغ بن گئی جنت دا بسرا بچھا دتا گیا جنت دا سور پہنا دتا گیا جنت دا دروازہ کھول دتا گیا ہے. اللہ مسلمانہ سن ذرا جڑی بات میں سمجھانا چاہنا کہ دکھاں دا علاج کی ہے پریشانیاں دا علاج کی ہے دکھ آ جائے پریشانی آ جائے اللہ پاک دا ذکر چھیڑیا کر. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں نبی پاک دا نام نامی آئے محبت دا مظاہرہ کریا کرو تات میں پیار نال کہنا چاہنا آقا تے درود تے سلام پڑھی ہر کھڑی ہر صبح شام پڑھیے کھل کے کہو سبحان اللہ سونے تے درود تے سلام پڑھیے ہر کھڑی ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہار مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں. اللہ اللہ غم دا اندھیرا سارا دور ہو گیا دل چ اجالا نور نور ہو گیا. اللہ سونا سارے ٹینشن تو بچائے اللہ سارے پریشانیوں تو بچائے اللہ ہر دکھ مصیبت بیماری پریشانی کاٹے تو بچائے. اللہ غم دا اندھیرا سارا دور ہو گیا دل چ اجالا نور نور ہو گیا جنہ دیاں سونے نال جنہ دیاں آقا نال تارا مل گئیاں کملی والا آیا تے بہار مل گئیاں. آؤ
آج ذکر حبیب کری اپنا بلندی تے نصیب کریے جنتاں نو جاون لئی اے راواں مل گئیاں کملی والا آیا تے بہار مل گئیاں حضرات میں عرض کرنا چاہنا میرے تیرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کدے بیٹھے بیٹھے طبیعت بے چین ہو جاندی طبیعت بے قرار ہو جاندی میرے پاک نبی فرمایا کر دے او میرے بلال بلال چل اذان کہ نماز پڑھیے ارحنا بالسلام بلال یار اذان کہ نماز پڑھیے دل نو سکون ملے آمینہ دلال فرما دے نے میرے دل نو سکون نماز نال ملدا اے میرے دل نو تسکین نماز نال ملدی اے او دنیا دے دکھی لوگو سن لو پریشانیاں دے ستائے لوگو سن لو ٹینشناں دے ستائے لوگو سن لو آ جاؤ اللہ دی نماز قائم کر لو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرۃ عینی فی السلام میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے پتا چل رہا ہے مسلمان نماز تیرے میرے دکھ دا علاج ہے نماز پریشانیاں دا علاج اللہ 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 او لوگو سنو دکھاں دا علاج کیے میں صدقے جاواں قربان جاواں میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے ایک پردے دار بی بی آئی ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے کولے خاتون آئی آ کے بڑی فکر مندی نال عرض کر دیئے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جی میں بڑی دکھی آ رہی ہاں اللہ دے محبوب جی میں بڑی پریشان ہاں اللہ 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 آپ نے فرمایا بی بی کی پریشانی آ گئی ہاں عرض کر دی یا رسول اللہ میرے سر دا تاج ابو سلمہ شہید ہو گیا ہے میرے سر دا تاج جدائی دے گیا آقا جی جدوں دا ابو سلمہ جدائی دے گیا ہے رات بھی پریشان رہنی ہاں دن بھی پریشانی اندر گزردا ہے اللہ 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 آقا جی تے مینوں بھی پتا ہے بندے دنیا تے آندے بھی رہندے بندے دنیا تو جاندے بھی رہندے آخر اللہ پاک دا نظام ہے نا اللہ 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 کوئی اج ٹریا کوئی کل جاوے توجہ فراؤ کوئی آج ٹریا کوئی کل جاوے اے دنیا آنی جانی ہے آج ٹر دے آوے کھے لوگانو کل واری تیری آنی ہے اللہ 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 ایتھے بیٹھ سدا نہ رہنا ہی اپنے بچے اندر خوشیاں دیا زندگیاں گزارن والے آ اپنے کاروبار اندر مگر رہن والے آ زمین نہ مربے اندر جا کے اللہ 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 باغو باہر ویکھن والے آ فیکٹری کارخانے دیا مال کا سن لے ایتھے بیٹھ سدا نہ رہنا ہی ایتھو ایک دن چلنا پینا ہی اے زندگی تیری مک جانی ایدی جھوٹی کوڑ کہانی ہے کوئی اج ٹریا کوئی کل جاوے اے دنیا آنی جانی ہے اللہ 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 بی بی ام سلمہ نبی پاک نرسا کر دیا نے آقا جی میرا خامت فوت ہو گیا میرا خامت شہید ہو گیا ہے سونے ابو سلمہ جدوں دا جدائی دے گیا ہے رات بھی پریشانی اندر دن بھی بے قراری اندر آقا جی او میرا خامت ایڈا کرما والا سی ایڈا چنگا میرا میاں سی ایڈا چنگا بندہ سی آقا جی دو تے خلاق کی بڑھ اللہ نے وکھڑا بنایا او دی تے سیرت اللہ پاک نے نرالی بڑھائی جدوں دی شادی ہوئی کدے کوئی نچاکی والا معاملہ نہیں بڑھیا او میرا خیال رکھ دے میں انہوں نے خیال رکھیا کر دی او میرا احساس کر دے میں انہوں نے احساس کر دی آقا جی کدے کوئی چگڑا نہیں کدے کوئی نچاکی نہیں آقا جی جدوں دا میرا خامت دنیا تو ٹر گیا ہے دن بھی پریشان رات بھی پریشان رہنی ہے تواڈے کول آئیاں دعا کر دیو اللہ پاک میری پریشانیاں دور کر دے اللہ تواڈیاں سارے دیاں پریشانیاں دور کر دے اللہ سامعین و سامعات جتنے میرے بھائی میری بہنوں سننے واسطے آئے اللہ جی میں مسافر دعا کرنا انہاں سب دیاں پریشانیاں دور کر دے حضرات جو بات میں عرض کرنا چاہنا اللہ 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 میرے محبوب صلی اللہ علیہ وسلم کو دعا یاد کر لیے اللہ
ہما جرنی فی مصیبتی واخلف لی خیرم منہا. اللہ اللہ اللہ, اپنے مالک دا کنڈا کھڑکا دیا نے, اپنے مالک نو دکھڑے سنا دیا نے, سجے کھبے بیٹھنے والو, میرے سامنے بیٹھنے والو, اللہ اللہ گلی تے بیٹھنے والو, غور نہ سننا ذرا, میں تہاڈا ٹائم ضائع کرنی آیا, تسا بھی خدا را میرا ٹائم ضائع نہ کرنا, میرے سامنے بیٹھ کے سننے والو ذرا محبت نال سننا, عقیدت نال سننا. اللہ اللہ اللہ, میرے پاک نبی دی دسی دعا یاد بھی کر دیے, صبح بھی منگدی ہے رات بھی منگدی نے, نالے دعا منگدی نالے سوچدی نے, ابو سلمہ تو بہتر کون ہوئے گا. اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا. اللہ ویکھ لے میں کنی دکھی ہاں, اللہ ویکھ لے میں کنی پریشان ہاں, اللہ جی ویکھ لے کنا بڑا دکھ آن پہ آئے, اے میرے عرشاں والے ربا, میں تیرا کنڈا نہ کھڑکاواں تے کیدا کھڑکاواں, اللہ جی میں دکھڑے تینوں نہ سناواں تے کنوں سناواں, اے اللہ سونے آ, کون دکھاں دے دکھڑے دکھیاں دے دکھڑے سن والا, کون پریشانیاں دور کرن والے, اللہ جی میری پریشانی دور کر دے, اللہ مصیبت دور کر دے. اللہ اللہ اللہ, واخ لی خیرا منہا, اللہ کوئی نعمت بدل بہتر عطا فرما, کوئی نعمت بدل, کوئی نعمت بدل سر دا سہارا عطا فرما, کوئی نعمت بدل عطا فرما. بی بی ام سلمہ نالے پڑھ دیاں نے, نالے مانگ دیاں, نالے سوچ دیاں نے, ابو سلمہ تو چنگا کون ہو سکدا ہے, او دا تے اللہ نے اخلاق ہی وکرا بنایا سی, او دا تے او دی تے اللہ نے سیرت وکری بنائی سی. اللہ اللہ اللہ, مگر لوگو مانگ دیا رہیاں کدے کولو, اللہ کولو مانگ دیا رہیاں, سانو کدے کولو منگنا چاہیے ہے, اللہ تو منگنا چاہیے ہے. اللہ فرما دے او بندے تینوں منگن دا فل نہیں آیا, میں تے عطا کردا ہی رہنے آ, منگ تے صحیح ایویں منگ جویں میرے نبی آ منگیا, ایویں منگ جویں میرے پیارے آ منگیا ہے. اللہ اللہ اللہ, اس مالک کو منگیا کرو. اللہ الصمد, اچھی کہو, پھر کہو, اللہ الصمد, تو جو اللہ الصمد اچی شان والیا, اللہ الصمد اچی شان والیا, اللہ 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 الصمد اچی شان والیا, تو کر دے کرم دو جہان والیا. اس مالک تو منگدیا رہی ہیں, اس شہنشاہ تو منگدیا رہی ہیں. اللہ پاک نے اپنی بندی دیا دعاواں قبول کر لیا. اللہ اللہ اللہ, ایک ویلا آیا, اللہ پاک نے قدرت دے کاغذاں تے فیصلہ کر چڑیا, اے میری بندی ام سلمہ, تو تے سوچنی ابو سلمہ تو بہتر کون ہوئے گا, ہن میں تینوں اودی بیوی بنان والا, اودی عزت آبرو بنان والا, جیدے جیسا پوری کائنات اندر میں پیدا ہی کوئی نہیں فرمایا, جیدے ورگا میں پوری دنیا تے پیدا کوئی نہیں فرمایا, وہ کون ہے؟ اللہ اللہ اللہ, جید حسن تے رب وی ناز کرے, جید حسن تے رب وی ناز کرے, او دے نال کیڑا پرواز کرے, تاہا یاسین مزمل دے پا رب کو لقب تے شان آیا, کائنات دا بن کے امام آیا, کائنات دا سونا امام آیا, جد حسن دی جگ وچ تم پہ گئی, سارے نبیاں دا سلطان آیا, کائنات دا بن کے
بیٹا چنگا ہوئے باپ تعریف کردا ہے، بیٹی لائق ہوئے ماں تعریف کردی ہے، بہو چنگی ہوئے سسورا تعریف کردے نے، جوائی چنگا ہوئے سسرال والے تعریف کردے، گوانڈی چنگا ہوئے گوانڈی تعریف کردا ہے، بیلی چنگا ہوئے یار تعریف کردا ہے، شاگرد محنتی ہوئے استاد تعریف کردا ہے، استاد محنتی ہوئے شاگرد تعریفاں کردا ہے، مگر میں اودیاں تعریفاں کر رہا جی دیاں جگ وی تعریفاں کردا ہے، رب وی تعریفاں کردا ہے۔ او کون ہے میرا کملی والا ہے؟ اللہ اللہ اللہ۔ ودے حوصلے کل کمزوراں دے، ٹٹ زور گئے شاہ سوراں دے، سونا دکھیاں نوں گل لان آیا، کائنات دا بن کے امام آیا۔ کون امام آیا؟ اللہ اللہ جی دے تذکرے قرآن کردا ہے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ میں قربان جاواں مسلمانوں، بی بی ام سلمہ اللہ کو مگدیا رہی ہیں، اللہ پاک نے اپنے آخری نبی دی عزت آبرو بنا چھڑیا ہے، اللہ پاک نے فیصلہ کر چھڑیا، اے میری بندی ام سلمہ، او میرا ذکر کرنے والی، میرے دروازے تے آ کے اپنے دکھڑے سنان والی ہے، مینو اپنی پریشانیاں سنان والی ہے، اج تو بعد ام سلمہ تیرا نام ہوئے گا، تیری کنیت تے نام ہوئے گا، ام المومنین تیرا مقام ہوئے گا۔ اللہ پاک نے نبی پاک دی بیوی بنا کے کائنات دے مومنہ دی ماں بنا چڑھے آئے۔ میں قربان جاواں مسلمانوں، تے بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا، او ایک نبی پریشان ہو گیا، ایک نبی تے دکھ آ گیا، اے نبی کون ہے؟ جناب سیدنا یعقوب علیہ الصلوۃ والسلام نے اس نبی دا لال گم ہو گیا سی، اس نبی دا لال گم ہو گیا، بیٹا یوسف گم ہو گیا، رات بھی روندے پتر دی یاد اندر، دن بھی روندے پتر دی یاد اندر، اللہ جی او میرا لال کدو ملے گا جی دیا یاداں نے تڑپا چھڑیا ہے، اللہ او میرا یوسف کدو آئے گا جی دے پیار نے تڑپا چھڑیا ہے۔ اللہ اللہ اللہ، رات بھی دعاواں کر دے، دن بھی دعاواں کر دے، اللہ اکبر کبیرہ۔ حضرات گرامی ذرا توجہ فرماؤ نا، بیٹے یوسف دی تلاش دیا دعاواں کردے جا رہے نے، اکھیاں چانسو برسدے جا رہے، اکھیاں دا نور جا رہے ہے، ایک ویلا آیا ایک پتر تلاش کردیا دوسرا بھی ہتھوں کڑ بیٹھے، بنیامین ٹوپے دے کیس اندر، پیالے دے کیس اندر مصر پکڑے آ گیا۔ مسلمانوں میں بات لمبی نہیں کرنا چاہتا، پورا واقعہ سنانا مقصد نہیں ہے۔ اللہ اللہ اللہ، پہلے یوسف گم ہو گیا، پھر سارے بولو بنیامین کیویں گم ہویا ہے؟ عزیز مصر نے بلایا، پہچان لیا میرا چھوٹا ویر، پیالے دا بہانہ بنایا، اصل گل ہے جناب یوسف علیہ السلام بنیامین اپنے کو رکھنا چاہتے سن، پیار کرنا چاہتے سن، راز و پیار دیا گلا کرنیا چاہتے سن۔ اللہ اللہ اللہ، بیٹے آ کے کی کہنے؟ ابو جی تیرے بیٹے بنیامین نے چوری کر لی، او مصر اندر عزیز مصر دا پیالہ چوری کر لیا، او چوری دے کیس اندر پڑیا گیا۔ اللہ اللہ اللہ، نبی دے دل تے چوٹ لگی، پرانے زخم تازہ ہو گئے، تے کہندے کی نے؟ اللہ اللہ، قال بل سولت لکم انفسکم امرا، فصبر الجمیل عسى اللہ ان یأتینی بہم جمیعا، میرے بچے او میرا لال چوریاں کرن والا نہیں، میرا پتر چوریاں کرن والا نہیں، میں اپنے لال دیاں تربیتاں چوراں والیاں تے نہیں نہ کیتیاں۔ اللہ اللہ اللہ، لگدا ہے میرے بچے او کوئی چال چل آئیو، کوئی چال چل آئیو، او میرا لال چوریاں کرن والا نہیں۔ او میری قوم دے جوانو، سونے کم کریا کرو، پیڑے کم کر کے ماپیاں دی جد نو لیک نہ لایا کرو۔ او میری قوم دے جوانو، پیڑیاں حرکتاں کر کے ماں باپ دی بدنامی دا باعث نہ بنیا کرو۔
او میری قوم دیو بیٹیو بیٹیو اللہ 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 ایسا قدم نہ اٹھانا جن نال تیری باپ دی عزت دی چادر نو داغ لگ جائے, تیری اما دی چادر نو داغ لگ جائے. اللہ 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 ایسی حرکت نہ کر بیٹھنا, ایسا قدم نہ اٹھانا, او کم کریا کرو جن نال تیرے ماں باپ دی عزت ہوے, تیرے ماں پیو نو سلام ہوے. اور جنہ دے بیٹے قرآن دے قاری, جنہ دیاں بیٹیاں قرآن دیاں حافظہ, جنہ دے بیٹے دین دے مبلغ تے خطیب نے, اللہ جاندا دنیا انہاں دے ماں باپ نو بھی سلام کر دیے, دنیا ماں پیا نو بھی سلام. تے ابا پویں مسیح تے بیٹھا تسمیاں گیڑ لیا ہوئے, جے پتر پیڑے کم مندر پھڑیا جائے لوگ کہندے ویکھیا وڈیا حاجیاں نو اے دا پتر تے فلانے کیس اندر پھڑیا گیا ہے. نا نا میری قوم دے جوانوں غور فرماؤ, جڑی بات میں عرض کرنا چاہنا, جناب یعقوب علیہ السلام روئی جا رہے, اللہ اکبر کبیرہ, پہلے یوسف گم ہویا, پراواں دے نال گئے, پراواں نے جو کاروائیاں کیتیاں ہن بنیامین بھی چوری دے کیس اندر عزیز مصر نے رکھ لیا ہے. اللہ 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 روئی جا رہے اور کہندے کی نے انما اشکو بسی و حزنی اللہ. انما اشکو بسی و حزنی اللہ. اللہ جی میں تیرا یعقوب نبی, اللہ میں تیرا یعقوب پیغمبر, اللہ میں بڑا دکھی ہو گیا, پہلے میرا یوسف گواچ گیا ہے, پراواں نال سیر نو گیا, بکول پراواں دے بگیاڑا کھا لیا. اللہ جی ہن میرا بنیامین چوری دے کیس اندر پڑیا گیا, اے میرے مولا میرا پتر انجدا نہیں, اللہ سونیا بڑا وڈا دکھ آن پیا ہے, اے میرے مولا بڑی وڈی پریشانی آن پی ہے. اللہ میرا ایمان ہے تیرے بغیر کو دکھ ٹالن والا نہیں, اللہ تیری سپریم کورٹ جیسی عدالت نو چھوڑ کے اللہ میں کیڑی عدالت کنڈا گھڑکاواں, اللہ میرا ایمان ہے تو دکھ دور کرن والا ہے, اللہ میں تیرے در تے آن ڈگیا ہوں, تو ہی میری پریشانیاں دور کر دے, اللہ میرے لالاں دیاں جوڑیاں ملا دے. گل سمجھ آ رہی ہے؟ کی دعا پڑی سی دسو بھلا. انما دکھاں دا علاج کیے, اللہ دا ذکر کریا کر, اللہ دی نماز پڑھیا کر, نبی پاک تے درود پڑھیا کر, کثرت نال استغفار کریا کر, اللہ تیری پریشانیاں دور کر دے گا. اللہ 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 نبی اپنے دکھڑے دور کرن واسطے کی کر رہے ہیں؟ اللہ پاک دا ذکر کر رہے ہیں. انما اشکو بسی و حزنی اللہ. اللہ سونے آ میں اپنے دکھاں دی شکایتاں تیری بارگاہ اندر پیش کرنا, اللہ میرے دکھ دور کر دے, اللہ میری پریشانیاں دور کر دے. اللہ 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 مسلمانوں جدو اللہ پاک دا کنڈا گھڑکایا, مالک کائنات فرما دے نے میں اپنے نبی دیاں دعاواں سن لیاں, میں اپنے نبی دیاں فریاداں سن لیاں. اللہ اکبر کبیرہ. حضرات بات دور نہ چلی جائے, جو عرض کرنا چاہنا, اللہ پاک نو پکار رہے, بولو کنو پکار رہے, دکھ آئے کنو پکار لے, پریشانی آئے کنو پکار لے, دکھا مصیبت ویلے کدا کنڈا کھڑکانا, اللہ پاک دا کھڑکانا. پورے یقین نال پکاریا کر, پورے یقین نال اس اللہ پاک نو پکاریا کر. اللہ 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 جناب یعقوب علیہ السلام پکارے, انما اشکو بسی و حزنی اللہ. حضرات ایک ویلا آیا نا, اللہ دے پیو جناب یعقوب علیہ السلام اتنے پریشان نے, آٹا موگے تو جو میرے ول خطیب آن گئے, اللہ دی رحمت نال اللہ بہارا لا دے گا سٹیج تے, اللہ تھوڑی محنت قبول فرمائے, مگر تہاڈا دھیان میرے ول رہنا چاہیے. اللہ اکبر کبیرہ. جناب سیدنا یعقوب علیہ الصلوۃ والسلام اللہ ذل جلال کو دعاواں پہ کردے نے, مالک کائنات دا کنڈا کھڑکا رہے. اللہ اللہ ایک ویلا آیا نا, آٹا ختم ہو گیا ہے, اپنے بیٹے بلا لے, اپنے پتراں نو بلا لیا, اپنے
اپنے بیٹے بلا کے کہنے لگے او میرے او بیٹے ہو جاؤ مصر چلے جاؤ آٹا دانا لے کے آؤ غلہ لے کے آؤ تھوڑے جے پیسے دے دیتے نے اللہ اکبر کبیرہ کہنے لگے پترو تھوڑے تھوڑے پیسے لے جاؤ جاؤ مصروں غلہ لے کے آؤ اللہ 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 جدو تیسری وار پرا آئے نا اللہ پاک دا قرآن کہہ رہے آئے انہوں نے آ کے جناب یعقوب علیہ جناب یوسف علیہ السلام دے سیڑا دے کیڑا پا لے آئے اور کہندے کینے ایوہ العزیز مسنا و اہلنا الضر وجئنا ببضاعت مزجات فاوف لنا الکیل وتصدق علینا حضرات اللہ پاک دے قرآن تے غور فرماؤ نا انج کیرا پاک کے بیٹھ گئے عزیز مصر سامنے بیٹھے نے جناب یعقوب علیہ السلام سامنے بیٹھے اج تیجی وار آئے نے مگر پہچان نہیں سکے اے عزیز مصر کون ہے اللہ تیریاں اللہ تیرے راز تو ہی جانے سب کا پرا سامنے بیٹھا ہے پہچان نہیں سکے اللہ اکبر کبیرہ مگر جناب یوسف علیہ السلام نے پہچان لیا ہے اے او میرے مصر والے اے او میرے کنانی بھائی آئے اے خوش اٹھن والے آئے اے چھڑیاں مارن والے اے منو ویچن والے آئے تے آ کے کہندے کینے آ تھوڑے تھوڑے پیسے لے آئے ہاں عزیز مصر جی کار اندر حالات بڑے تنگ آ گئے اللہ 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 ساڈی فیملی بڑی پریشان ہے ساڈے گھر والے تے بڑا اوکھا ویلا آن پیا ہے اللہ اکبر کبیرہ مسنا وا اہلنا الضر وجئنا ببضاعت مزجات فاوف لنا الکیل وتصدق علینا قادری صاحب دا آنا اس بات دی دلیل ہے کہ پسروری صاحب ہی آ گئے کیوں بھائی ٹھنڈی ٹھنڈی ہوا چلے تو پچھے بارش بھی آ جاتی ہے نا اے ماشاءاللہ پسروری صاحب ہی آ گئے ہونگے اللہ تہاڈا اے سارا محنت سارا ماحول اللہ قبول فرمائے حضرات پوری توجہ میرے وال فرمانا ذرا دکھاں دا علاج کی ہے نبی تے پریشانی آئی نبی تے دکھ آیا نبی تے دکھڑایا ہے اس مالک دا کنگا کھڑکایا اس اللہ پاک دا ذکر چھیڑیا ہے اللہ پاک نے حضرات آخری بات توجہ نہ سماعت فرماؤ اللہ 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 انج سامنے عزیز مصر دے سامنے پرا بیٹھے نے اور منتا کی کر دے نے مسنا و اہلنا الضر وجئنا ببضاعت مزجات فاوف لنا الکیل وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین عزیز مصر جی ساڈی فیملی تے اوکا ویلا آن پیا ہے بڑی پریشانی آن پیاں نے آ تھوڑے تھوڑے پیسے لے کے آئے توجہ آ تھوڑے تھوڑے پیسے لے کے آئے بہتا سارا آٹا چاہیے ہے عزیز مصر جی جڑا اللہ پیسے آندا کھلا بنے گا او دل گزارا نہیں چلنا مہربانی کرو جڑا ادا بندا دے دو وتصدق علینا باقی کوئی صدقہ کر دو اللہ پاک نے تینوں بڑا نوازے اللہ نے بڑا پاگ لائے نے اللہ پاک نے تینوں بڑا رنگے آئے مہربانی کر کوئی ساڈے تے صدقہ کر دے اللہ صدقہ کرن والیاں نوں بہترین بدلے عطا کر دے اللہ اکبر کبیرہ منتا کرن دے واسطے پان دے نے اپنے گھر دیاں پریشانیاں سنان دے نے تے بابا دستار کی کہندے نے ایک رکا دے چھڑیا چٹھی دے چھڑیے اللہ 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 عزیز مصر جی آ خط ساڈے بابا جان نے بھیجیا ہے آ ساڈے ابا جان دی چٹھی پڑھ لو تے چٹھی اندر کی لکھیا ہے توجہ میرے وال کہ میں فرزند اسحاق نبی دا
او دنیا دے دکھی لوگو پیار نہ سنو ذرا، ایک دکھی باپ اپنے بیٹے عزیز مصر نو چٹھی پا رہا ہے کہ میں فرزند اسحاق نبی دا ہے جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا او جد مبارک میری تے پڑھ بسم اللہ اس تو پیچھے میں لکھاں سلام تسانو اے بادشاہ ملک مصر دے تیرا یاد نہیں نام آسانو تے کہنا کی جاندے نے اللہ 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 حضراتو جو خواہو پہلا یوسف میرا دل بر جانی تے اکھیاں دی روشنائی او کھیڈن گیا نہیں واپس آیا تے سانو خبر نہ کائی اللہ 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 تے سنے جنگلاں وچ بگیاڑا کھادا عزیز مصر دی اکھاں دی ٹک ٹکی خط لگی ہے پڑی جا رہے کہ جنگلاں وچ بگیاڑا کھادا میرا دل دا جانی تے کرتا اس دا خون دا پریا ایک میرے کول نشانی اللہ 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 تے کہنا کی جاندے خدا مضمون کیے جو کچھ اس دے اے بورے وچوں اے نکلیا مال تو ساڈا اے کم بنیامین نہیں کیتا ہے یقین اساڈا اللہ اکبر کبیرہ نظراں دی ٹکٹ ہی خطے لگی ہوئی ہے اللہ اکبر کبیرہ بڑی سوچاں اندر گم ہو کے پڑی جا رہے اللہ پاک دا قرآن کہندا ہے میرے پاک نبی میرے پیارے نبی یوسف علیہ الصلوۃ والسلام نے جدوں اے پراواں دیاں گلاں سنیاں اے دکھے دکھڑے سنے نا اللہ اکبر کبیرہ جناب یوسف علیہ السلام بول اٹھے ہن ذرا تار سننا قال هل علمتم ما فعلتم بیوسف او خلا منگن والے ہو او فریاداں کرن والے ہو دکھڑے سنان والے ہو سچی سچی دسو کچھ یاد بھی ہے جے پرا یوسف نال کی سلوک کیتا ہے او کچھ یاد جے پرا یوسف نال کی سلوک کر بیٹھے ہو جدوں یاد پتہ نہیں سی یوسف سنیا تے کمب گئے پریشان ہو گئے کنان دی گلے اسا خون سٹیا کافلے والے کڑیا اسا بیچیا او لے گئے کدھر لے گئے کوئی پتہ نہیں او تے پرانی گلے کنان دی گلے اے مصر دا بادشاہ ہے اے لو ساڈے کر دیاں گلاں دا کیویں پتہ چل گیا اللہ اکبر کبیرہ پریشان ہو گئے سوچی پے گئے جناب یوسف علیہ الصلوۃ والسلام نے فرمایا حل علمتم ما فعل تم بے یوسف و اخی از انتم جاہلون جدو پتا نہیں سی کی شروع کیتا ہے پڑا نال ہن آپس چے میں گئیاں گل لگ پے بھی انہوں کنے دسے ہیں ساڈے باپ نو پتا نہیں اسا کی سلوک کیتا اسا کھوج سٹیا اسا ماریا کٹیا اسا ویچیا انہوں کیویں پتا چل گیا ہوں جناب گلا کر دے کے کہنا جناب دی آواز ابو نال مل دی ہے دوسرے نے حوصلہ کر کے نظر اٹھائی کہندا یار رب نہ بلاوے اے تے بچھڑیا پرا یوسف ہی لگدا ہے اے دی پیشانی تے نظر مارو ابو جہان نال مل دی ہے لگدا ہے ساڈا بچھڑیا ویر یوسف ہی ہے اللہ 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 کہندے سوال کیوں نہ کر لیے پوچھ کیوں نہ لیے ہن سارے سوال کردے نے اللہ پاک دا قرآن نقشہ کھچدا ہے قالو اِنَّكَ لَأَنْتَ يُوسُفُ او بڑیاں سخاوتاں والے آ بڑیاں بادشاہیاں والے آ سچی سچی دس کتے ساڈا بچھڑیا ویر یوسف تو تے نہیں آواز آئی سونے دس دس دے میں کون ہاں قال انا یوسف وہذا اخی
ہاں میں تہاڈے مغالطیاں دی مار کھان والا، میں تہاڈے پلیکیاں دی مار کھان والا یوسف ہاں، آ میرا ٹوپا چور نہیں، اے میرا ماں جایا ویر ہے، او تے اک بہانہ بنایا سی اپنے ویر نو اپنے کول رکھن دیا بہانہ بنایا سی، اللہ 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 تے نال کی کہندے فخر وچ نہیں آئے، تڑیاں نہیں لائیاں، روب نہیں پایا، پریشان نہیں کیتا، بلکہ کہندے کی نے قد من اللہ علینا، اے میرا کمال نہیں، میرے اللہ دا احسان ہے، اے اللہ پاک دا کرم ہے، جس اللہ پاک نے منڈیاں چ وک دے یوسف نو عزیز مصر بنا چڑیا ہے، وہ جو چاہے تو قطروں سے سمندر کر دے، وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے، اور وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی، کسی کو بھیک در در دے، میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے، تے پرا شرمندہ ہو کے کی کہندے لقد آسرک اللہ علینا، او سونے امیر یوسف اللہ دی قسم ہے جویں اسا تینوں مٹانا چاہیا دوانا چاہیا ہے، اللہ پاک نے تینوں اونی عظمتاں دے تاج عطا فرمائے، اللہ پاک نے تینوں اونی زیادہ ترقیاں عطا کیتیاں، اللہ پاک نے تینوں ساڈے سارے نالوں اونچیاں گھر چھڑیا ہے، حضرات میں عرض کرنا چاہنا پریشانیاں دا علاج کیے، دکھاں دا علاج کیے، جو نبیاں علاج کیتا ہے، اللہ دے نبی یعقوب علیہ السلام تے پریشانی آئی، اللہ پاک دا ذکر چھڑیا ہے، انما اشکو بسی وحزنی الی اللہ، پریشانی آئے اللہ دا ذکر کرو، اللہ دی نماز پڑھو، نبی پاک تے درود پاک پڑھو، کثرت نال استغفار کرو، کثرت نال استغفار کرو، محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا من لزم الاستغفار، جو شخص استغفار نو لازم پکڑے گا، کثرت نال اللہ کو استغفار کرے گا، اللہ ذل جلال بڑیاں بڑیاں پریشانیاں چو، بڑے بڑے دکھاں چو، بڑیاں بڑیاں مصیبتاں چو نکلن دے راستے بنا دے گا، اللہ پاک میرا تہاڈا مل بیٹھنا قبول فرمائے، چونکہ شیر اسلام حضرت مولانا حافظ محمد یوسف قصوری صاحب تشریف فرما، اور میرے دوسرے پاسے مولانا محمد منشاہ محمدی صاحب قاری سبغت اللہ حسن صاحب تشریف فرما، اللہ میرے علماء دا آنا بیٹھنا سننا سنانا قبول فرمائے، اور حاجی غلام رسول صاحب حاجی اقبال صاحب قاری تہاڈے خطیب محترم عصمت اللہ صاحب، اللہ انہاں دی امینتاں قبول فرمائے، فقیران آئے صدا کر چلے، میاں خوش رہو ہم مسافر ہیں دعا کر چلے، وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔